دوجا کتے گلی چ نکلیا تے کوئی کتا کتا پھڑ کے لے گیا اوہنوں، اوہ وی جاندا رہیا۔ تے آہ نا ہن کوئی ہور بلی تے اوہدا بچہ وا۔ نال نال پنڈ جانا وا تے بہت زیادہ لو وگدی پئی سی اج۔ دوجی گرمی اینی زیادہ ہون دی وجہ توں نا ہوا دے وچ جیہڑا نمی دا تناسب آ نا، ساڈے کول اس ٹائم 17% تے۔ اگے ایہہ کم بہت زیادہ ہوندا سیگا بئی نا ہنیری چڑھنی تے کسے نے بنھ دینی۔ اوہناں دی گڈی دا ہویا سی ایکسیڈنٹ، موٹر سائیکل آ کے لگا گڈی دے وچ۔ ادھر۔ سبزی لے کے آ گئے۔ تہانوں کہیا 7:30 وجے آئے او، 7:30 ہوئے آ۔ میں کہن گیا سی کہ سبزی یاد ہو گئی، باجی تینوں چھٹی کر لئی۔ منہ چکیا دوواں جنیاں نے۔ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ کل اسیں شہر گئے سی تے اج فیر سانوں شہر جانا پینا۔ ہادی تے محمد دی کل لے کے آئے سی جتی، پر ہادی دی جتی جیہڑی نا چھوٹی آ گئی۔ ہادی ساڈے نال نہیں سی گیا۔ سویرے ایہناں نوں میں کہیا بئی تسیں نا 7:30 وجے چھٹی لے کے نا گھر آ جائیو۔ ایہہ 7 وجے چھٹی لے کے نا گھر آ گئے شہر جان دے چکر چ۔ ہن ساڈے نال چلے آ شہر ہادی، محمد تے نال چلا صائم۔ صائم ہیگا ہادی ہوناں دا چاچو تے ہادی دے نال اکو کلاس چ پڑھدے آ۔ ساڈے نال جڑے رہیو، جیہڑی ساڈی اج دی روٹین ہوئے گی ساری تہاڈے نال شیئر کراں گے۔ اوہ تنوں جنے جا کے نا باہر موٹر سائیکل تے بیٹھے آ۔ چلیے۔ چلو۔ بابا نے چشمہ پا کے رکھ۔ صائم، ہور کجھ جتی لینی بس توں؟ بس۔ چلو بابو۔ کوڑے۔ لینے وڈے؟ نہیں، نمبر دا۔ اک نمبر وڈا دے دے۔ ہاں، اک نمبر وڈا دے دے۔ تے ایہدے وی دکھا، ایہدے سائز دے۔ سینڈل لینے ایہدے وی۔ سینڈل لینے پر ہن اگے کلوز منہ والے۔ ایہہ چھوٹا دے۔ چھوٹے دی خیر چیک کر پہلوں۔ اگے صحیح ہے؟ ہیں؟ اوہ چیک کر۔ صحیح ہے صائم؟ نہیں، ایہدی اڈی تھوڑی باہر آ۔ اڈی نوں آہ چیز دیکھ نا، پنجا دیکھ، پنجا ٹھیک ہے ایہدا۔ پتر بند کرے، ٹھیک ہے۔ ہیں؟ ہاں، میرا پیک کر دے۔ ہاں، دوواں 4 نمبر کر دے۔ دوواں دا؟ دوواں 4 نمبر ہی۔ 4.5 برابر آ۔ چپل the number check کریں، صائم والی دا۔ کی نمبر آ؟ 40۔ ہیں؟ 40۔ 3۔ 3؟ ساڈا کم تقریباً ہو ہی گیا۔ چلو۔ کھول، گیٹ کھول۔ شہروں اسیں واپس گھر آ گئے آں تے ہن کردے آں دکان تے کم۔ دھپ تے واہوا چڑھ گئی آ۔ رنگ کرنیاں، اک منجیاں دو بنیاں پئیاں تے کوئی تھوڑا بہتا ہور چیز ہیگی آ، اوہنوں رنگ کردے آں۔ ساڈا تقریباً گھنٹہ ڈیڑھ لگنا وا، اوہ لا لئیے، نہیں تے شام دے ٹائم جد 2-3 وجے نا گرمی بہت زیادہ ہو جاندی اے۔ ہلکی ہلکی ہوا چلدی پئی تے موسم جیہڑا نا ہجے تے ٹھیک آ۔ پہلوں تے سانوں نا آہ منجیاں نوں صاف کرنا پینا، ایہناں نوں لگیا ہویا زنگ ہلکا ہلکا نا۔ اوہ پھردی پئی بلی، تے ایتھے بولدا پیا بلی دا بچہ۔ پتہ نہیں کیہڑی جگہ تے ہن۔ جیہڑے ساڈے کول پہلوں بلی دے بچے سیگے نا، اک تے کسے بلے نے حملہ کیتا سی، اوہنے مارتا سیگا، دوجا کتے گلی چ نکلیا تے کوئی کتا کتا پھڑ کے لے گیا اوہنوں، اوہ وی جاندا رہیا۔ تے آہ نا ہن کوئی ہور بلی تے اوہدا بچہ وا، ایہہ ہن لے کے نا ساڈے گھر پہنچ گئی اے۔ ساڈا جیہڑا کم سی نا رنگ والا، اوہ ہو گیا پورا، 12:30 ہو گیا۔ ہن جا کے نا آرام کردے آں۔ عید توں پہلاں جیہڑے کم دینے سی نا لوکاں نے مکمل کر کے، اوہ سارے ہو گئے مکمل۔ عید تک ہن کوئی کم نئیں ہیگا۔ اوداں کم کراں گے دکان تے، کم کافی کرن والا پیا وا ویسے تاں، پر عید توں بعد جیہڑا نا دینا ہن سارا۔ گرمی ہیگی بہت زیادہ، بہت ہی زیادہ گرمی آ۔ تقریباً 4 وجے اسیں نکلن لگے سی کہ ماموں گھر جانا سیگا، تے فیر میں کہیا پروگرام کینسل کیتا۔ میں کہیا 6 کو وجے جاواں گے، تھوڑا ٹھنڈا ہو جاوے۔ نال نال پنڈ جانا وا تے بہت زیادہ لو وگدی پئی سی اج۔ دوجی گرمی اینی زیادہ ہون دی وجہ توں نا ہوا دے وچ جیہڑا نمی دا تناسب آ نا، ساڈے کول اس ٹائم 17% تے آ۔ اینی زیادہ ہوا دے وچ نمی گھٹی ہوئی آ۔ موٹر سائیکل ساڈا باہر کھڑا وا۔ موٹر سائیکل ساڈا ریڈی کھڑا۔ پٹرول چیک کر لئیے ایہدا، مینوں لگدا پوانا پینا۔ چل جائے گا۔ گڈی تہاڈی ہو گئی ٹھیک؟ نئیں۔ ہاں۔ اج اوہدے میرے خیال ہیں؟ ٹھیک ہون دتا سی اوہدے دروازے دا۔ اچھا، دروازے دا مسئلہ بنیا۔ ماری کیہڑی شے چ؟ اسیں تاں نئیں ماری۔ کیہنے ماری؟ وجی اے سائیڈوں آ کے۔ سائیڈوں کوئی ہور گڈی آ کے وجی اے؟ اچھا۔ اوہ موٹر سائیکل وجیا پورا۔ ٹھیک اے۔ ویڈیو بناندا پیا ایں؟ ہاں۔ ہلے ایہہ تاں چنگی گل۔ پیر دا خیال رکھیں اپنے دا، فیر نہ کوئی پیر رکھ جائے تے۔ ٹھیک اے۔ اسمان تے نا اینی زیادہ کھیہ چڑھی ہوئی اے نا، ساہ وی لیندے آں تے اندر نا کھیہ جاندی اے۔ موبائل میں رکھیا تقریباً 5 منٹ واسطے، اوہ ہن دیکھیا سکرین ساری دی نا کھیہ ای کھیہ ہوئی پئی سی، مٹی چڑھی پئی ساری اتے اوہدے، اینی زیادہ چڑھی ہوئی اے۔ جداں کسے نے نھیری نہ بنھی ہوئی ہووے، ایہہ حال بنیا ہویا۔ اگے ایہہ کم بہت زیادہ ہوندا سیگا بئی نا نھیری چڑھنی تے کسے نے بنھ دینی، پر ہن نا 3-4 سال بعد نظر آیا وا بئی نا بہت زیادہ گھٹ گیا اوداں تے، پر اج نا بڑا عجیب لگن ڈیا، بہت زیادہ نا گلا وی خراب ہون ڈیا اوہدی وجہ توں۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا۔ اسیں جیہڑا گئے سی نا ماموں ہوناں گھر، اوہناں دی گڈی دا ہویا سی ایکسیڈنٹ۔ موٹر سائیکل آ کے لگا گڈی دے وچ، آپ تاں خیر بچ گئے سارے اوہ۔ گڈی دے شیشے ٹٹ گئے سیگے تے موٹر سائیکل جیہڑا سی نا اوہ ٹٹ گیا سیگا تے موٹر سائیکل والا جیہڑا سی اوہدے سٹاں سُٹاں لگیاں، باقی ساری بچت ہو گئی۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا، امید اے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔